آمد کے لیے ورنہ زمانہ حج کے موقع پر ابو طالب کے گھر جاتا نسلات رحم ہوئے نسلات رحم ہوئے بھائی بہت مہربانی پاک حسین تو نوستہ رکھے سلوات با جماعت اچھی آواز نہ سیدھا سنائیے جناب نو تسی انج کر کے منو داد دینی جے بزرگو مالک تانو سلامت رکھے بابا جی اجازت میرے بابا جان دا حکم ہوئی حکم دی تعمیر ہو گئی جناب دی
کچہری پیش ہو گیا قصیدہ ولایت والے نال تے بالکل نواں قصیدہ سنائیے جناب نو اکو قصیدہ پڑھنا ہے پھر میں سلام کراں گا کیونکہ ٹائم اتنا بچ گیا سمجھدار بندہ غلطی نہیں جے کر سکتا ٹھیک ہے نا بابا جی اکو قصیدہ خیر ہو تو بیٹا مینوں ویکھ انشاءاللہ بشرتے زندگی چھے تو سلامتی 26 رجب دی رات کولی لوارا انشاءاللہ نوکری ہو سی 25 رجب نو راول کوکٹ نوکری ہو سی 15 رمضان انشاءاللہ کولی لوارا بابا خرم شاہ جی دے کول نوکری ہو سی 15 سفر انشاءاللہ تواڈے پھر پسرور نوکری ہو سی 14 اپریل انشاءاللہ ملک صاحب دے کول ملک رضوان صاحب دے کول حاضری ہو سی بابا اکمل شاہ جی انشاءاللہ ساری زندگی دا ایک سلسلہ ہے انہاں دی دعا دا میں ذاکرہ پڑھیے قصیدہ جناب عقیدے میں توحید کو لازم علی کی ولا چاہیے صدقے ہو جاواں کیڑا ہاتھ جڑا خیرات وچ نہیں پی اٹھدا بندے نہ بولے نہ کیدا بولے بندیاں دا محتاج نہیں ذکر ہے ہر کسی دا حصہ ہے عقیدے میں توحید کو لازم بابا زبر ایتھے آؤ جی تو سامنے آؤ بابا جی سید زادہ سامنے آؤ عقیدے علی کی ولا چاہیے علی کی ولا چاہیے بندہ ویکھنا جڑا زبان رکھدا ہوے تے ایڈی وڈی صدر بچاوے عقیدے میں توحید کو لازم علی کی ولا چاہیے نبی کو بلا فصل اسلام میں علی مرتضی چاہیے فرمایا علی دا چہرہ وج کھلا دعا کریا جی میں شیر اے مومن سمجھا لوا جتنے بیٹھے ہو میرے واسطے کافی ہو تسا بولنا تے گل بن جانی ہے دعوت پیا دینا این اللہ اکھاں تانوں تے پتہ ہے سیانے بندے ہو پنجاتی چہرے میرے پیچھے بیٹھے نے اگے بھی بیٹھے نے انہاں بالاں واسطے این اللہ یعنی اللہ دیاں اکھاں علی دیاں اکھاں بندہ نہ بولے عقیدہ بولے وقت میرا جی علی ایسا مخلوق میں رابطہ ہے خدا جس کی آنکھوں سے سب دیکھتا ہے صدقے ہو جاواں صدقے ہو جاواں کیڑا شیعہ جی دا ہاتھ لے رہ گئے کیڑا شیعہ جی دا ہاتھ لے رہ گئے نعرہ لوا دیتا ہے میرا موڈ بن گیا پہلے کوئی نہ ایڈا سونا نعرہ دے ایڈا سونا جواب او بابا جسے زمانہ بنائے وہ ولی نہیں ہوتا کہ خیر مر کبھی ہر جس کلی نہیں ہوتا ہر ایک مقام پہ ہوتی ہے یا علی لیکن حرام زادوں کے دل میں علی نہیں ہوتا صدقے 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 اوئے ہوئے دو سترہ تو اپنی مرضی نوید ہاتھ کھولی نیاز اسے دو سترہ بابا جی نے اپنی مرضی نال سنی جڑی اینڈ دے ستر آندی پئی ہے نا کائنات میری مٹھی چ ہوے وار کے سن دے ٹکر علی دا کھاوے بندہ خاموش رہے سر چا ہلا لیو تے شیر وصول کریا ہے بابا خرم شاہ جی دعا کریا ہے علی ایسا مخلوق میں رابطہ ہے خدا جس کی آنکھوں سے سب دیکھتا ہے علی الولی اللہ تسلیم کرے اگر لا الہ چاہیے اے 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 سبھی کروں دا پوری کائنات میری آواز جاندی تے بلے بلے ہو جاندی جو بھی دور دل سے ولایت کرے گا خدا اسی کے چہرے پہ لعنت کرے ہائے ہائے ہائے
جاؤ سارے سارے ہاتھ چایا جائے ایتھے اٹھی ایک باری اٹھی ایتھے ایتھے اٹھی ایک باری اٹھی اٹھی ایڈا سونا نعرہ لوائے ایڈے چھوڑے مجمے چ ادھر ویر میرے لوے میرے لوے اکھا چکا پا پالیاں ہوں ویکھی میں تینوں جواب پہ دینا ویکھی علی علی ہوندے کہ نہیں ہوندا پڑھ دیے چار سطراں او جے نماز خلوص نال پڑھی جاوے لکھا اے نمازی تے کج دیے تے دا دین کے مینوں حلال دا دے گل کیتی میں بڑے کج دیے آ جے دے وچ گواہی ولائی تنی او نماز نمازا وچ سجدی اے کیسر جڑی نماز وچ علی کوئی نہیں وانگ چھترا منہ تے بلے بلے علی لال کہلاں گا آوازِ بلند تر صلوات